ہاں جی نعمان بھائی، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک جی، تسیں سناؤ؟ یار، ایہہ کی کبیر والا میلہ آ رہیا، کی پروگرام اے، چلیے میلہ دیکھن فیر؟ نئیں نئیں، چلاں گے بھا جی آپاں پورے بھار نال۔ اوتھے سنیا سرکس سُرکس وی لگدی اے۔ ہاں، سرکس آؤندی آ یار، ہور میرا خیال آ سائیکل سٹینڈ وغیرہ وی آؤندے آ، کوئی موت دا کھوہ وغیرہ وی لگ جاندا میرا۔ سنیا اوتھے بہت کچھ آندا وا، چلے چلدے آں، یاراں بیلیاں نوں وی لے چلدے آں۔ آ چلو، کوئی چار پنج جنے یار بیلی رل کے ایہہ کی پروگرام بنائیے۔ نئیں، بنا لو۔ میلہ ویکھ کے کبیر والا یار۔ نئیں، ویکھیو نے، سنیا واہوا بھاڑا لگدا وا، سرکس لگدی، موت دا کدی جان دا اتفاق ہویا ویسے؟ نئیں، میں اوتھوں ہو کے آیا اج۔ اچھا، دیکھیا پہلاں توں؟ ہاں جی، واہوا بھردا وا۔ یار، اج تائیں زندگی چ نئیں گئے۔ ایہہ میں کہندا بنائیے پروگرام، چلیے سارے اکٹھے ہو کے آپاں۔ میلہ ہوندا اک یادگیری واسطے، یاراں دوستاں نال جائی دا، پھر ٹر کے آئی دا۔ بندے نوں بعد چ یاد رہندا کہ یار میں کسے یار دوست نال ایتھے پھرن گیا سی۔ بندہ فیر اپنی کہانی اگے بندے نوں دس سکدا۔ ہاں، ایہہ تیری گل تاں ٹھیک اے یار۔ چلو، ایہہ گئے نا تے کوئی چھوٹی موٹی ویڈیو وی بنا کے یادگیری رہندی اے یار۔ یادگیری ہوندی بھا جی، ہور کی ہوندا وا؟ نالے میلہ دیکھن دا مزہ وی اے نا، چار پنج بیلی اکٹھے ہون تاں فیر ای آندا۔ میلہ تاں ای ویکھیا جاندا جدوں یار دوست اکٹھے ہون، فیر میلہ ویکھیا جاندا۔ اک دو نال تے فائدہ ای نئیں گا۔ فائدہ ای نئیں۔ جداں کوئی تعلق واسطہ اے اوتھے کوئی اگے بندہ کوئی جانن جُنن والا اپنا؟ اوتھے اپنے جانن والے۔ جیہڑا آہ سامنے گھر اے؟ اگر آپاں سکوٹراں تے ہاں، ایتھے ای اے، ایتھے ای۔ اچھا، اچھا۔ ٹھیک ہو۔ چل آ جا۔ دوست وا تیرے؟ لنگر لُنگر دا کی حساب ہوندا اوتھے؟ لنگر بھا جی اوتھے لائن جی لگ کے لبھدا وا۔ اچھا۔ السلام علیکم۔ او وعلیکم السلام۔ کی حال اے؟ السلام علیکم بھائی جان۔ او وعلیکم السلام۔ کی حال اے؟ ہاں جی، کی حال چال اے جی؟ ٹھیک ٹھاک او؟ تسیں سناؤ جی؟ بس شکر الحمدللہ۔ ساری خیر خیریت؟ کدھروں پھردے ٹردے آ رہے؟ بس۔ ایویں سیر تے نکلے سیگے۔ کہندے سی کہ چلو بھائی سلیم کول چل کے بہنے آں۔ میں کہیا چلو جی، آ جاؤ۔ موسٹ welcome جناب، کوئی مسئلہ نئیں۔ ہور سناؤ، ساری خیر خیریت؟ ٹھیک، شکر اللہ پاک دا یار، سب ٹھیک ٹھاک آ۔ میں نعمان بھائی نال ذرا گپ شپ لا رہیا سی، کبیر والے میلے دی گل بات ہو رہی، کہندا میلہ آ رہیا۔ اچھا، اچھا۔ میں کہیا یار چلیے فیر، ایہہ پروگرام بنائیے۔ میلہ تے جانا چاہیدا بھائی، کیوں نئیں؟ میلے دا پروگرام بنا لو۔ کی صلاح معاویہ تیری؟ چل جاں گے، میلے تے چل جاں گے۔ نعمان بھائی کہندے یار ٹائم کڈھنا پینا آپاں نوں سپیشل۔ کوئی نئیں، اک دن نہ دکان کراں گے، خیر آ فیر کی۔ کیوں مانا جی؟ صحیح گل آ بھا جی، مشورہ کرو، چلے چلدے آں۔ ہاں۔ چار یار ہون گے، اکٹھے جا کے پھر ٹر لاں گے۔ اک دو نال فائدہ نئیں ہیگا پھرن تُرن۔ نال چار پنج جنے ہون تے میلہ دیکھن دا مزہ ای فیر آندا یار۔ یاراں نال ای آؤندی چس، بندہ فیر گھمے پھرے۔ نالے فیر بندہ اوتھے سرکس سُرکس دیکھدا، موت دا کھوہ دیکھدا۔ ہاں، بالکل۔ موت دا کھوہ اوتھے؟ موت دے کھوہ لگدے آ یار، موت دا کھوہ، اللہ دیا بندیا اوتھے۔ دیکھیا نئیں کدی توں؟ کدے دیکھیا، ایہہ کیہڑا موت دا کھوہ آ؟ ایہہ تینوں فیر دکھاواں گے موت دا کھوہ۔ موت دا کھوہ۔ مردے اوتھے؟ نئیں، بندے مردے اوہدے چ۔ ایڈا نیانا نئیں توں ہیگا جنا توں ہن بنی جان ڈیا۔ اک واری دکھاتا نا، کہنا فیر لگا ای رہوے میلہ۔ ہاں۔ ہیں؟ آہو۔ جدوں اوتھے ٹھمکے نظر آئے نا اینوں، ہاں، وچ رنگ برنگے سیمپل دکھے تے توں کہنا یار ہر واری نہ چلیا۔ بھائی سلیم بڑا شدائی آ۔ اچھا جی۔ بھائی سلیم، اوہ یاد آ، اوہ جیہڑا منہ نال پیسے پھڑدا سی؟ ہاں، ہاں۔ بڑا لے۔ ایہدا دل ای نہ کرے، میں ایہنوں کہاں آ جا جھوٹے جھاٹے لئیے، کہندا نئیں بھائی ایتھوں نئیں جانا۔ اچھا جی۔ آہ جیہڑا ماحول آ نا ایتھے، میں کہیا ٹھیک آ جی۔ میں بھا جی اک واری ہویا آں اوتھے۔ اچھا، اچھا۔ میلے۔ فیر اک بندہ سیگا، منہ چ ڈھول پا کے وی گھماؤندا وا۔ اوہ بڑا کچھ کردے اوتھے۔ منہ چ ڈھول پا کے؟ ہور بھا جی، فنکشن ایہی کچھ۔ منہ چ ڈھول نئیں، اوہ جیہڑی اوہدی رسی جیہی ہوندی آ، اوہ ڈھول نئیں منہ چ پا لیندے۔ منہ اوہدا ای آ، منہ دا منہ آ، ڈھول ای پا لیندے۔ آہو۔ سمجھ نئیں لگدی ایس بندے نوں بھا جی۔ میں سمجھایا فیر وی۔ اوتھے بابا جی جلیبیاں، پکوڑے، سموسے، منیاریاں۔ ہائے۔ تے اس توں بعد فیر پنگھوڑے وادھو۔ وادھو۔ ہاں۔ میلے دی یادگیری ہوندی بھائی جلیبیاں۔ جلیبیاں جی، جلیبیاں۔ میلہ بھردا ای جلیبیاں نال صحیح۔ چادراں چڑھدیاں اوتھے۔ ہاں جی۔ جیویں تیرے تے نئیں چڑھدیاں پنڈ۔ جی۔ ایداں ای۔ میرے تے گھر والے نئیں پاؤندے چادر۔ ایداں ای۔ تے باقی ایہہ آ۔ بنا لو صلاح۔ یار، وڈا یار بیڑا اوہ وی لگدا اوتھے؟ اوتھے بھائی اک نئیں، کنے بیڑے لگدے۔ یار، فیر بیڑے وچ جھوٹے لین دا کی پروگرام آ؟ جھوٹے بئی آپاں تاں نئیں لیندے، جھوٹے تسیں لینے آ۔ کیوں جی، آپاں نوں کی گل؟ نہ بئی، اک واری لیا سی، مڑ کے بابا جی الٹیاں کردے رہے سارے راہ دے وچ۔ او نئیں نئیں، کچھ نئیں ہوندا یار۔ یار، اینا دل نئیں چھوٹا کری دا بھائی۔ نئیں نئیں، دل بہت وڈا وا، لیکن آہ جھوٹیاں والا کم بڑا اوکھا یار۔ ایتھے تاں پتہ لگدا دل کڈا کو وڈا۔ میں تاں جھولیاں والے ویسے دیکھ لواں، چکر آؤن لگ پیندے آ۔ او یار، تن جنے اسیں تیرے نال ہونا، کچھ نئیں ہون دینا۔ یار، تسیں تے نال ہونا نا، پر اوہدے وچ تاں میں ہونا۔ اسیں اوہدے وچ ای ہونا کہ اسیں باہر کھڑے ہونا؟ او نئیں نئیں یار، مینوں بہت ڈر لگدا اوہدے چ، یقین کرو۔ نئیں یار، کچھ نئیں ہوندا، میں وی اک دو واری لے، پہلاں میں دو کو واری ڈریا واں۔ نئیں بھائی، نوجوان بندہ۔ تیجی واری چڑھیا واں تے میں فیر ڈگ گیا تھلے، یار، بانہہ ٹٹ گئی میری۔ جدوں جاندا نا تانہہ نوں ایں کر کے بیڑا، اوہ جدوں ٹھانہہ نوں یکدم آؤندا، بس سارا کچھ، نہ کچھ نہ پچھ کی ہوندا۔ کجھ نہ پچھ یار۔ تھلے کھڑے ڈری جاؤ۔ ہیں؟ اوہدے چ لئے جھوٹے، اوہ جیہڑا اتے جا کے گول جیہا گھمدا۔ نہیں نہیں، دیکھیا بتھیری واری آ اوہنوں۔ ایویں جھوٹ مارے، میں لیندا ای نہیں جھوٹے بھائی، آپاں نہیں۔ لینے چاہیدے آ بھائی۔ یار، اک توں ساڈے نال لے کے توں دیکھیں، بہت مزہ آؤگا یار، انجوائے کریں گا یار پورا۔ نہیں نہیں بھائی، آپاں میلہ ویکھاں گے، پر جھولیاں والی سائیڈ تے نہیں جانا، سدھی جیہی گل۔ ایہہ تاں کوئی گل نہیں فیر یار، تن بندیاں دی اک صلاح وا، تیری اکلے دی علیحدہ صلاح۔ نہیں، ٹھیک آ، میں تہاڈے نال ہوں، میں تھلے بہہ جاؤں گا یار کتے اوتھے۔ تسیں لے لئیو جھوٹے یار، کیہڑا رولا ایڈا؟ نہیں یار، فیر بندہ چنگا نہیں لگدا، ایہہ اکٹھے گئے آ، فیر تسیں تھلے بیٹھے ہو۔ نہیں یار، میری طبیعت خراب ہو جاندی اے نا، بعد چ تہانوں راہ چ آوازار کراں یار۔ سرکس تاں دیکھیں گا کہ نہیں؟ سرکس چ کی ہوندا؟ سرکس میں ویسے کدی دیکھی نہیں۔ سرکس دے وچ یار بڑا ماحول ہوندا، شیر ہوندے آ، اوہ چائنا دیاں بچیاں وچ تے بڑے اچھے کرتب کردیاں نیں۔ بھائی مڑ کے ایہہ نہ ہووے میلہ اپنا ای بنیا ہووے، اوتھے شیر ہوندے بھائی، کی ہو گیا؟ پاڑیا ہووے سمجھی۔ آپاں نوں ای پاڑنا، جیہڑی باقی دنیا بیٹھی ہونی اوتھے۔ اوہ ایڈے گندے شیر نہیں ہیگے جڈے تسیں یار سمجھدے۔ ہاں ہاں۔ سمجھدار شیر۔ تسیں نال ای ہونا۔ ہاں تے نال ای ہونا، اس تاں تینوں کہن ڈئے نال ای ہونا۔ اوہ سرکس تاں ویکھ لواں گے، اللہ خیر کرے، تے باقی آہ جیہڑا جھوٹیاں والا جیہڑا کم آ نا، اوہ تے ایہہ نہیں اپنے کول۔ موت دے کھوہ دا فیر کی کرنا؟ موت دے کھوہ تے جاندے رہی دا وا، موت دے کھوہ تے اگے پچھے وی جائی دا۔ چل گیا یار ایتکی۔ کدی بھاویں موت دا کھوہ نا پہلاں دیکھ لو۔ او بھائی، کچھ وی نہیں اوتھے، یقین کر۔ توں کیہڑا موت دے کھوہ چ نچنا، یا توں اوتھے کم کرنا، ویکھنا ای آ اوتھے کھڑو کے۔ نہ ای ایداں دا، اگے بھاویں شمشان ہووے۔ تے بھائی، اوتھے مداری مدوری وی سنیا آندا وا۔ مداری وی آؤندا اوتھے، سائیکل گراؤنڈ لگدا بابا جی، اوہ کہندے سائیکل والا ساری رات نہیں سوندا بھائی، اوہ سائیکل تے ای رہندا۔ اچھا، سوندا سائیکل تے ای سوندا کہ سائیکل تے؟ نہیں، نہیں، سائیکل تے۔ نہیں نہیں، چلاؤندا نہیں، سوندا تاں ہیگا لیکن سائیکل دے اتے سوندا۔ ایہہ کوئی دو۔ ہاں۔ نہیں، چھوٹے پیڑ والا میلہ کہندے ای اوہنوں آ بھائی۔ پتا نہیں 7 دن یا کنے دن اوہ ہوندا وا سسٹم اوہناں دا۔ تے اوہ رہندا سائیکل تے، کہندے 24 گھنٹے چ سانوں آ کے جدوں مرضی چیک کر لو۔ تے اوہ قوالی قولی دا کی چکر؟ قوالی دا ماحول تے ہوندا، کیا بات اے۔ قوالی تے فیر تینوں سکون آ جاندا یار جا کے، ویسے قوالی سن کے اوتھے۔ قوالی تے فیر یار قوالی اے نا فیر۔ ایہہ تاں ہے۔ اوتھے تے قوال ای بڑے چنگے ہوندے ہونے، ماڑے موٹے قوال نہیں ہوندے ہونے۔ قوال آؤندے آ۔ قوالی سنن دا تاں اپنا مزہ۔ لے روح تازہ ہو جاندی چودھری قوالی سن کے، یقین کرو۔ ہاں یار، فیر کی پروگرام؟ بھائی، پروگرام بنا لینے آں۔ بس پروگرام بن رہیا سیگا، اسیں یار، جھولے لینے، باقی گلاں چھڈو۔ پر بھائی، آپاں نہیں، میں نہیں جانا فیر، رہن دیو یار۔ یار، ایہہ کیہڑی گل ہوئی؟ تسیں لے لئیے جھولے، اپنے کول نہیں جھولے لین، سدھی گل آ۔ موٹر سائیکل تے وی جھولے۔ نہیں یار، مڑ کے آ کے طبیعت خراب رہوے۔ ماڑا جیہا اکھاں بند کر کے۔ نہیں یار، جھولے نہیں، میں نہیں جانا جھولے۔ اجے توں سیٹ تے بہہ گیا، کچھ وی نہیں ہوندا فیر۔ یار بھائی، آپاں نہیں کدی لئے، آپاں طبیعت خراب ہو جاندی یار، آپاں نوں چکر آؤن لگ پیندے۔ تسیں یاراں نالوں وکھ ہون والی گلاں۔ نہیں نہیں، باقی تسیں کہو گے اوہدے شیر دے پنجرے چھال مار دے، مار دیاں گے، جھولے نہیں لینے بھائی۔ او یار، یکدم ایں ہوندا نا جدوں، بڑا کم خراب ہوندا، یقین کر۔ اودوں کی ہوندا بھائی، دل کچا پکا ہون لگ پیندا؟ نہیں، کچا پکا میں اللہ دے بندے بڑھی آں، کچا پکا پیا دل۔ توں کہندا ایں کر کے ہوندا۔ ہیں؟ کی ہوندا؟ ہوندا یار، ایداں لگدا کہ سارا کچھ باہر آؤن لگا۔ نہیں، تسیں کھائیو نا کہ باہر ای نہ آؤ کچھ۔ نہیں یار، آپاں جھوٹے نہیں بھائی سلیم لینے، جے آپاں جانا تے جھوٹے کوئی نہیں لینے، سدھی جیہی گل۔ یار، ایہہ تاں فیر گل نہ ہوئی۔ میلہ ویکھنا۔ ہاں۔ میلہ ویکھاں گے یار، سارا میلہ ویکھاں گے۔ جھولے یار بچے بُچے لیندے، ہن سیانے بیانے ہو گئے آپاں، جھولے تھوڑی لینے۔ نہیں، آپاں کیہڑا چھوٹے، نہیں، آپاں چھوٹے دے نہ بہواں گے یار، اوہ وڈیاں دا بیڑا لگنا۔ بھائی وڈا کی، آپاں بہنا ای نہیں بیڑے دے وچ، وڈا بیڑا لگن لگ۔ اوہ وڈا تاں بیڑے دے وچ بہہ کے کی کرنا آپاں؟ نہ چودھری نہ۔ نہیں یار، آہ تے گل کوئی نہ ہوئی فیر یار۔ اوہ تاں فیر بیڑا غرق ای آ۔ ایہہ تے فیر گل نہ ہوئی یار۔ سدھی جیہی گل آ، آپاں نہیں جھولے لینے بھائی، اپنا نا کم خراب ہو جاندا وا۔ نہ یار۔ آہ تے توں ہن نہ ماریو یار، تینوں پتا ای آ یار، نہ جان والیاں گلاں کرن ڈیا۔ آہ تے گل صحیح کیتی بھائی، اس لئی تسیں نہ جان نہ جان والی گلاں۔ ایتھے اپنے بابے دا میلہ لگدا یار، تینوں پتا کدی جھولے لئے نہیں لئے یار، تینوں پتا نہیں یار۔ توں ویسے خرچے توں ڈرن ڈیا ہن۔ خرچہ بھائی، تسیں میرے کول نقد لے لو، سارا کچھ لے لو۔ اسیں قسطاں اکٹھیاں کردے آں یار۔ نہیں نہیں یار، قسطاں دی گل نہیں بھائی، پیسے میں بھر دینا، گڈی میں کرا دینا وا، ٹھیک آ، لیکن گل ایہہ آ کہ اسیں میلے دے اس گلوں کہہ رہے سی بھاجی، اسیں کہیا یادگیری رہندی بندے دی، بندہ آ کے بھائی یادگیری جھولے نہ وچ پاؤ، یادگیری باقی رہ جوگی۔ او یار، موبائل لے کے چلاں گے، ویڈیو شیڈیو بناواں گے، چلو۔ چلو بھائی، تسیں جھولے لئیو، میں ویڈیو تہاڈی بنا لوں، ہور دسو۔ نہیں نہیں، وچ بیٹھ کے بناؤنی ویڈیو۔ وچ بہہ کے نہیں بھائی۔ لاواں گے پورا، ایداں سیلفیاں ماراں گے، مزہ تاں صحیح۔ بڑا کم اوکھا چودھری۔ او نہیں نہیں، او جو بیڑا ایداں چلدا تے وچ بہہ کے بناؤن دی ہے نا ویڈیو۔ بھائی، آپاں ایڈا وی اوکھا نہیں۔ یار معاویہ، میں نہیں یار جھولے لینے، فیر تینوں میں اودوں وی دسیا وی نہیں لینے جھولے میں۔ تینوں پتا ساری گل بات دا یار۔ یار، ایڈا وی اوکھا کم نہیں جڈا یار توں بھائی ہن۔ او بھائی، میں نہیں لینے جھولے، سدھی گل۔ نہیں یار۔ میلے تے جانا جاؤ، نہیں جانا نہ۔ نہیں، آہ تے توں ناراض ہون والیاں ہن گلاں کرن ڈیا ہویا۔ تینوں میں اودوں دا کہن ڈیا سی کہ نہیں جھولے لینے، اللہ دے بندے، ایتھے کدی نہیں لئے تے اوتھے جا کے ہن جھولے لؤ یار۔ نہیں تے ہن ایس گل توں ناراض ہو کے چلاں فیر، میرا مطلب۔ یار جانا کی آ بھائی سلیم، تسیں اوہ جھولیاں دی گل رکھی اے، میلہ ویکھ کے آؤنے آں، تہانوں کہیا تاں ہے۔ خرچہ اسیں کر لاں گے، توں بس۔ خرچے دا کوئی رولا نہیں یار، اگے کیہڑا میں پیسے دینے سی تہانوں؟ نہ تاں فیر چل یار نال، اسیں خرچہ تیرا سارا کراں گے یار۔ اوہ تیرا ٹکٹ وی میں لے لوں گا یار۔ یار، کاہدا ٹکٹ؟ جھولے دا۔ اوہ میں بھائی نہیں لینا جھولے دا۔ نہ یار۔ یار، جاؤ یار۔ نہیں یار، میں نہیں یار، یار، ایڈی آہ گل تے کوئی نہ ہوئی۔ آہ گل تے نہ یار، آ تاں سہی اک واری یار نا۔